بسم اللہ الرحمن الرحیم وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ قال النبي صلى الله عليه وسلم صلوا كما رأيتموني أصلي اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ عزیز بھائیوں، بزرگوں، احترام لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم دی نماز دے طریقہ بیان کیتا جائے گا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس طریقے دے نال نماز ادا فرما دے۔ حضرات، اج خطبہ جو احباب مسجد دے اندر تشریف فرمانے او میرے وال متوجہ رہے، نظر میرے وال رکھن، دماغ بھی حاضر رکھن، انشاءاللہ بہت فائدہ ہوئے گا۔ نماز انسان اس واسطے پڑھتا ہے کہ اللہ میری نماز قبول فرما کے میرے اتے راضی ہو جائے، اور اللہ پاک نے نماز وہ قبول فرمانی ہے جو نماز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق پڑھی جائے گی۔ اگر کوئی اپنی مرضی نال اپنے کسے امام کسے خطیب دی مرضی دے مطابق نماز پڑھے اور طریقہ نبی پاک دی نماز دا نہ ہوئے گا تو اس دی نماز اللہ دے دربار میں قبول و منظور نہیں ہوگی۔ اور نماز ایک ایسی عبادت ہے کہ قیامت دے دن حقوق اللہ دے وچوں سب تو پہلے نماز دے متعلق ہی پوچھا جائے گا۔ تو انشاءاللہ میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نماز دا طریقہ جو احادیث کے اندر محدثین نے بیان فرمایا ہے اس کا تذکرہ کراں گا۔ رب العالمین نے بھی قرآن کے اندر فرمایا
لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ تواڈے واسطے میں اپنے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نمونہ بنا کے بھیجے ہے۔ تو آپ ساڈے واسطے نمونہ نے، آپ دا ہر عمل جو ہے وہ ساڈے واسطے نمونہ ہے۔ تو میرے بھائیو، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صلو کما رأیتمونی اصلی، نماز اس طرح پڑھو جس طرح تساں نماز پڑھ دیا مینوں دیکھیا ہے۔ ہن آدمی یہ سوچے گا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اساں نماز پڑھ دیا نہیں دیکھیا، اسی ہن نبی جیسی نماز کس طرح پڑھیے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نماز پڑھ دیا صحابہ اکرام نے دیکھیا، اور صحابہ اکرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نماز دی ہر ادا نو محفوظ فرمایا، ہر ادا نو دیکھ کے صحابہ اکرام نے اپنایا، اس طرح صحابہ نماز پڑھی جس طرح نبی پاک نے نماز پڑھی، اور اگے بھی صحابہ اکرام نے او انداز او طریقہ لوگوں کے سامنے بیان فرمایا، اور محدثین نے پیغمبر دی نماز کا طریقہ احادیث دیا کتاباں دے اندر محفوظ فرما دیتا۔ تو حضرات، نماز واسطے پہلی شرط جو ہے یہ ضروری ہے کہ انسان اس دا جسم پاک ہوئے، انسان دا لباس نماز واسطے پاک ہوئے، مسجد دے اندر آدھے اس دا وجود، اس دا جسم پاک سے صاف ہوئے، اس دا لباس پاک بیٹھ جائے، اس دا لباس پاک سے صاف ہوئے، ہون مسجد دے اندر آئے یا کسی ایسی جگہ تے جس مقام تے مسجد نہیں تے نماز دا وقت ہو گیا ہے، اللہ پاک نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت واسطے اپنی ساری زمین نو ہی مسجد بنا دیتا ہے، جتے وقت ہو جائے نماز دا اسے انسان نماز ادا کر سکتا ہے، اللہ اس کی پڑھی ہوئی نماز نو قبول فرما لے گا۔ ان نماز واسطے آدمی سب تو پہلے وضو کرے، اگر اس آدمی دا وضو ٹھیک نہیں تو نماز ہو سکتی نماز نہیں ہوئے گی۔ وضو کر لے آئے، مسجد دے اندر پہنچ کے آئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو نمازی بندہ نماز پڑھن لگ جائے ادو قبلے رخ کھڑا ہو جائے، اس کا چہرہ قبلے دی طرف ہوئے۔ اگر انسان نماز پڑھن لگے ہے اس کا چہرہ، اس کا رخ جو ہے وہ قبلے دی طرف ہوئے، یا بندہ ایسی جگہ سے ہے کہ اس نو قبلے دا علم نہیں ہو رہا کہ قبلہ کس طرف ہے، میں کس طرف منہ کر کے نماز ادا کرا، اس نو قبلے دا علم نہیں ہو رہا، تو پھر انسان دسن والا بھی کوئی نہیں کہ قبلہ کس طرف ہے، قبلے دا رخ کدھر ہے۔ تو آدمی جدھر اس نو یقین ہو جائے ادھر اپنا چہرہ کر کے وہ نماز ادا کر لے، اللہ اس دی نماز نو قبول فرما لے گا۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا
فرض نماز بندہ ادا کردا ہے اس دا قبلے رخ ہونا اے ضروری ہے۔ ہاں بندہ نفلی نماز ادا کردا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہویا کردا۔ صحابہ فرماندے نے آپ سفر دے اندر ہوندے اپنی سواری تے اللہ دے نبی سوار ہو جاندے، سواری تے سوار ہو کے اپنی سواری دا رخ قبلے ول کر لیندے، نفلی نماز پڑھ دیا، نفلی نماز پڑھ دیا، اللہ دے نبی سواری تے بیٹھ جاندے، اپنا رخ قبلے ول کر کے نماز نفلی نیت لیندے، آپ سواری تے بیٹھ کے نفلی نماز پڑھتے رہندے۔ صحابہ فرماندے نے پھر اللہ دے پاک پیغمبر دی سواری جیڑی ہے وہ جدھر مرضی اپنا رخ کر کے چل دی جاندی، نبی پاک دا قبلے وال رخ نہ بھی ہوندا، اللہ دے پاک پیغمبر نماز پڑھ دے رہندے سواری تے بیٹھ کے، اپنے آقا بیٹھے بیٹھے رکوع سجدہ بھی کر لیندے۔ معلوم ہویا اگر بندہ نفلی نماز پڑھدا ہے، نفلی نماز سواری تے بھی ادا ہو جائے گی، پڑھی جا سکتی ہے۔ ایک دفعہ نیتن لگیاں قبلے وال رخ کر لے آئے، اس تو بعد سواری جدھر مرضی رخ کر کے جائے، نفلی نماز بندے دی ادا ہو جائے گی، لیکن فرضی نماز ایک قبلے والی رخ کر کے پڑھنی ہے، سواری تے فرضی نماز ادا نہیں کرنی۔ حضرات ذرا توجہ فرما لو، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا قبلے رخ کھڑیا ہو کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا آگے نماز نیتن لگ دے۔ عام ساڈے معاشرے اندر ماحول بن گیا ہے، نماز نیتن لگیا اے بندہ پہلے نیت اپنی زبان تو پڑھدا ہے، نیت اپنی زبان تو نیت دے الفاظ ادا کردا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر دا فرمان کیے، آپ فرماندے نے انما الاعمال بالنیات، ہر عمل دا دار و مدار بندے دی نیت دے ہوتے ہوئے پتہ لگیا جیڑا بھی بندہ عمل کردا ہے، ہر عمل تو پہلے انسان دی نیت دا خالص ہونا ضروری ہے، نیت دا تعلق بندے دی زبان نال نہیں، حضرات نیت دا تعلق بندے دے ایس دل دے نال ہے، دل دے اندر انسان دا ارادہ اچھا ہونا چاہیے ہے، میں نماز پڑھن واسطے چلیا، اللہ میں تیرے واسطے قیام کرنا ہے، تیرے واسطے رب میں رکوع کراں گا، میرے اللہ میں تیرے واسطے سجدہ کرنا ہے، قومہ کرنا ہے، پتہ لگیا بندے دے دل دے اندر نیت ہونی چاہیے، اللہ میں تیرے واسطے نماز پڑھن لگیا وا، نماز واسطے نیت دا ہونا ضروری ہے، پر میرے بھائی جیڑے نیت دے الفاظ بہلائے جاندے نے، چار نماز، چار رکعت نماز پیچھے سے امام دے منہ قبلے شریف دے، اے الفاظ جیڑے چاہے وہ پنجابی اندر الفاظ کہے، چاہے اردو اندر اے الفاظ بول جائے، چاہے عربی الفاظ بنا کے نیت دے الفاظ، کوئی نماز پڑھن والا بندہ اپنی زبان تو ادا کردا ہے، میرے نبی دا طریقہ نہیں، میرے نبی نے زبان تو نیت دے الفاظ نہیں بولے، اس واسطے جڑا بندہ نماز نیتن لگیا نیت دے الفاظ زبان تو ادا کردا ہے، وہ بندہ بدعت کر رہا ہے، جن دی ابتدائی بدعت تو شروع ہو جائے ہوندی رب نماز کیویں قبول کرے گا، کیوں بدعت کر رہا ہے؟ پاک پیغمبر نماز پڑھیے، آپ نے نماز نیتن تو پہلے اے الفاظ جاری نہیں زبان تو فرمائے،
ہے نیت دے الفاظ نبی پاک نے نہیں بولے نیت دے الفاظ نبی پاک دے صحابہ نے نہیں بولے جیڑا کام نبی نہیں کیتا نبی دے صحابہ نے نہیں کیتا حضرات تو دین نہیں بن سکدا تے جیڑا دین نہ ہوئے دین اندر نواں کام کڈیا جائے او بدعت ہویا کر دیے نماز اندر بدعت کرے گا اللہ نماز قبول نہیں کرے گا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان وچوں نیت دے الفاظ نہیں بولے حضرات میرے بھائی میری ماں میری بہن جدوں نماز پڑھن لگنی ہے ادو نماز نیت دیا کی کہنا ہے اللہ اکبر اللہ سب تو بڑا ہے اللہ اکبر کہہ کے نماز نیت نہیں ہے سبحان اللہ کہہ کے نماز نہیں نیتنی قرآن دی کوئی آیت پڑھ کے نماز نہیں نیتنی نماز نیتن تو پہلے بسم اللہ پڑھ کے نماز نہیں نیتنی کیوں جیڑا طریقہ نماز دا نبی پاک دائے وہ طریقہ امتی دا ہونا چاہیے اللہ دے پاک پیغمبر اللہ اکبر کہہ کے نماز نیت لیندے اور جدو بندہ کرو وضو کر دائے کرو وضو کر کے مسجد والآندہ ہے میرے بھائی ذرا تھوڑی جی توجہ کر غور تے کرنا بندے دی نیت بن دیئے تے پھر بندہ وضو کر دائے اگر نیت نہ ہوئے بندہ وضو کر دا تے جیڑی نماز واسطے بندہ وضو کر دائے او دی نیت فجر دے ٹائم اٹھے آئے انہوں پتہ ہے فجر دی نماز پڑھن دی نیت ہے فجر واسطے وضو کر دائے ظہر دی نماز پڑھن واسطے جان لگے آئے انہوں پتہ ہے میں ظہر دی نماز پڑھن لگے آؤں ظہر تو پہلے نیت بنی ہے تے ظہر دی نماز واسطے وضو کیتا ہے اور جیڑا بھی بندہ کام کر دائے ان دے دل اندر نیت ارادہ بن دائے ارادہ بن دائے تے بندہ پھیرو کام کر دائے او میرے بھائی آج جمعہ دا دینے کرو تیرا ارادہ بنیا تیری نیت بنی ہے آج جمعہ مکی مسجد دے اندر پٹوی دے پیچھے ادا کر کے آنا ہے کرو نیت بنی تے مسجد وال تیرے قدم اٹھے نے اگر تیرا ارادہ مکی مسجد دے اندر نہ بندا تے تو مسجد دے اندر کدے نہیں سے آ سکدا نیت کر لئی ہن مسجد وچ پہنچ کے نیت دا اظہار ہو گیا ہے اس واسطے میرے بھائی زبانوں کچھ نہیں بولنا چاہیے کیوں اللہ دے نبی نہیں بولیا مسجد دے اندر آ گیا نمازی نماز پڑھن واسطے قبلے رخ اپنا وجود کر لیا چہرہ کر لیا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نماز دا طریقہ کیے آپ اپنے دونوں ہاتھوں نماز دے نیتا لگیا تکبیر اولا دے ویلے اللہ دے نبی اپنے دونوں ہاتھوں یا اپنے کندھیاں دے برابر اٹھا لیندے اینا ہاتھاں دیاں ہتھیلیاں قبلے رخ کر لیندے انگلیاں پنجے آسمان دی طرف اللہ دے نبی اٹھا لیندے اللہ دے پاک پیغمبر اپنے دونوں ہاتھوں انہاں دیاں انگلاں نہ تے بہت زیادہ کھولے نہ گھٹ کے انگلیاں نو بند کر لوے بس درمیانہ جا ہاتھ کھول کے اپنے ہاتھاں نو قبلے رخ ہتھیلیاں کر کے آسمان وال انگلیاں کر کے میرے پاک پیغمبر دا طریقہ یا اپنے کندھیاں دے برابر آقا اٹھا لیندے یا اپنے کناں دے برابر اپنے دونوں ہاتھاں نو
جدوں اللہ دے نبی اٹھاندے چکدے تے کی فرماندے اللہ اکبر۔ اور یہ بھی گل نال توجہ نال سن لے، عام ساڈا ماحول ساڈے اندر ایک کمی ہے، نمازی نماز نہیں تے لگدا ہے، کیوں جیڑی تکبیر اولا دے ویلے ہاتھ اٹھانا ہے اینو ہر مرتبہ فکر والا مندا ہے، نماز نیتن لگیا اللہ اکبر کر دیا، بریلوی بھی ہاتھ چکدا ہے، دیوبندی بھی چکدا ہے، اہل حدیث بھی چکدا ہے، لیکن میرے بھائی میرے آقا نے طریقہ کی دسیا ہے، یا اپنے کندھیاں دے برابر اٹھائے یا کنا دے برابر، آ جیڑا طریقہ انج کر کے ہاتھ کنا نو لگا کے اپنے ہاتھاں نو با کنا نو پکڑ کے پھر کہنا اللہ اکبر، نبی پاک تو یہ ثابت نہیں دے، یا اس طریقے انگوٹھا کنا نو لگے ہے، ہاتھوں دے سر تو بھی تاں چڑھ گئے نے، یہ نماز نیتا لگے آئے بھائیو، یہ طریقہ میرے محمد مصطفیٰ دی نماز دا نہیں جے، یہ طریقہ نہ اپنا، اے طریقہ اے کندیاں کنا دے برابر سونی طرح اچھی طرح انج مکھیاں دی طرح بھی نہیں، ایویں نبی دے سنت دے نال مذاق نہیں اڑانا چاہیے، اور جیڑا انج بھی کرتا ہے وہ مذاق اڑا رہے ہیں، کسی عام بندے دی عادت دا مذاق نہیں، میرے محمد دی عادت دا مذاق اڑاندا ہے، ان خود ہی سوچ لے، اور جیڑا پیغمبر دی طریقے پیغمبر دی عادت دا مذاق اڑائے گا کل میرے محمد نو منہ کی وکھائے گا، میرے پاک پیغمبر علیہ السلام نا اللہ اکبر کہہ کے صحابی فرماتے نے اپنا سجا ہاتھ نہ اللہ دے پاک پیغمبر اپنے کھبے ہاتھ دے اوتے رکھ کے اللہ دے نبی انج کر کے سینے تے بال لیندے، اے اینو اللہ دے پاک پیغمبر اے درمیان والی انگلی تو لے کے اے کونے تک اینو زرا کے آ جاندا ہے، درمیان والی انگلی تو لے کے کونی تک دے حصے نو زرا کے آ جاندا ہے، اور اس طریقے ہاتھ بننا بھی ٹھیک ہے، انج بھی بننا، لیکن اگر اے طریقہ اپنایا جائے اندیاں انگلاں دا اگلا حصہ جیڑا ہے ایک کونیاں تک پہنچ جائے، کونیاں تو اگے نہ جائے، اللہ اکبر کہہ کے انج سینے تے ہاتھ بننے نہیں چاہیے، انج کر کے گوٹ تے گوٹ آ جائے، اندے ہتھاں دیاں انگلیاں کونیاں تک پہنچ جائے، اپنے سینے دے اتے ہاتھ بن لائے، نبی پاک جدوں نماز پڑھ دینا اپنا کھبا ہاتھ سینے تے رکھ کے سینے تے اپنا سجا ہاتھ اوپر رکھ کے اللہ دے نبی نماز پڑھ دیا ہاتھ سینے تے بن دے، کتے بن دے نبی پاک دی نماز دا طریقہ، قیام دا طریقہ، آپ اپنے ہاتھاں نو سینے تے بن لیندے، تے آ میرے وال ویکھ لے جدوں بندہ اس طریقے دے نال ہاتھ بننے، اس طریقے نال ہاتھ بن کے ناپ دے تھلے بندہ ہاتھ بن ہی نہیں سکدا، کدی تجربہ کری نا حجی ہن فرض نماز پڑھے گا جمعے دی تے اے طریقہ نبی پاک دا اپنا کے تے بندہ ناپ تو تھلے ہاتھ نہیں بن سکدا، اگر اس طریقے نال بندہ ناپ تو تھلے ہاتھ بننے کے اڑ کے ہاتھ بنے گا، سیدھا کھلو کے بندہ اس طریقے ہاتھ بن سکدا، پتہ لگیا ناپ تو تھلے اگر ہاتھ بننے تے نبی دے ہاتھ بنن والا طریقہ نہیں ہوئے گا، اور رسول اللہ نے ساری زندگی اپنے سینے اتے ہاتھ بن کے نماز پڑھی ہے، تے جیڑا امتی پیغمبر دا اوندا بھی حق بندا ہے اپنے پیغمبر دا طریقہ اپنا لے، اور ہن کئی لوگ کہندے نے نہیں جی عورت جیڑی ہے او تے اپنے سینے تے ہاتھ بننے تے مرد جیڑا ہے او نہ
آپ تو تھلے ہاتھ بننے اللہ ذل جلال دی قسم ہے اور حدیث دیا کتاباں فرول کے دیکھ لو حدیث دیا کتاباں دا مطالعہ کیتا جائے کسی صحیح حدیث میں بات انہوں ثابت نہیں نظر آئے گی کہ پاک پیغمبر نے عورت اور مرد دی نماز دا کوئی فرق دسیا ہوئے جی میں عورت نماز پڑھنی ہے اوہی نماز مرد نے پڑھنی ہے جو مرد دی نماز دا طریقہ ہے وہی طریقہ عورت دی نماز ہے اور ایک کتے بات ہے کہ عورت سینے سے ہاتھ بننے تے مرد نام سے تھلے ہاتھ بننے حضرات مرد بھی سینے سے ہاتھ بننے گا عورت بھی نماز پڑھ دیا اپنے سینے سے ہاتھ بن لے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کہہ کے تکبیر اولا کہہ کے تکبیر تحریمہ بھی کیا جاندے اللہ اکبر کہہ کے میرے آقا اپنے سینہ مبارک سے ہاتھ بال لیندے کہ اللہ کی فرما رہنے قوموا للہ قانتین قیام کرو اللہ دے اگے کھڑے ہو جاؤ پتہ لگیا نماز پڑھنی بھی ہے تے کھڑے ہو کے پڑھنی ہے قیام کرنا ہے تے کھڑے ہو کے قیام کرنا ہے اگر بندے نو عذر کوئی نہیں بیمار نہیں لنگڑا نہیں لولا نہیں کمزور نہیں بی بی ہوئے بیبا ہوئے اگر بندہ ہے بی بی ہے لنگڑا بھی نہیں لولا بھی نہیں ایسا بیمار بھی نہیں کہ جڑا کھڑا نہیں ہو سکتا ایسا بیمار ہے تے ان دے واسطے تے عذر ہے لوگوں اگر عذر بھی کوئی نہیں تے پھر مرد بھی کھڑا ہو کے نماز پڑھے گا عورت بھی کھڑے ہو کے نماز پڑھے گی نماز نفلی ہوئے پاوے نماز فرض ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں جڑا بندہ جان بوجھ کے بیٹھ کے نماز پڑھتا ہے فرض پڑھے یا نفل پڑھے اللہ پاک اس بندے نو ادھا ثواب عطا کرے گا اس بندے نو کھڑے ہون والے بندے دے برابر ثواب نہیں دے گا ان کئی لوگ نفل بہ کے پڑھتے ہیں اور بھائی تینو اللہ نے ہمت دی ہے تو بیمار نہیں تو نفل بھی پڑھنے دیتے کھڑیا ہو کے سنتا بھی پڑھنی آنے تے کھڑیا ہو کے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ بیمار ہے عذر ہے اگر کھڑا ہو کے نہیں پڑھ سکتا بیٹھ کے نماز پڑھ لے اگر امدہ کوئی عذر ہے بیٹھ کے بھی نہیں پڑھ سکتا پھر تے بندہ لیٹ کے بھی نماز پڑھ لے اگر امدہ کوئی عذر شرعی ہے بندہ لیٹ کے بھی نہیں پڑھ سکتا اے بندہ نماز اشارے نال بھی پڑھ لے اللہ ثواب پورا ہی عطا کر دے گا پر بغیر عذر دے بیٹھ کے نماز نہیں پڑھنی چاہیے آذرا آگے توجہ کر لے میرے پاک پیغمبر سینے تے ہاتھ بن گئے اللہ اکبر کہہ کے سینے تے ہاتھ بن لینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے صحابی بیان کر دینے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو پوچھیا اللہ دے نبی میرا ماں باپ تو آدھے تے قربان ہو جائے محبوب میں نو ایتے دسو جدو نماز نیتے ہو اللہ اکبر کہہ کے ہاتھ بال لیندے ہو اللہ دے نبی اس تو بعد تسی خاموش کھڑے رہندے ہو تکبیر تو بعد خاموش کھڑے رہندے ہو قرات تو پہلے اللہ دے نبی کی کر دے ہو تسی خاموش ہو سورہ فاتحہ
فاتحہ قرات شروع کرن تو پہلے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ہریرہ تیار یا اللہ اکبر کہہ کے نماز نیت جڑا میں خاموش رہنا قرات تو پہلے میں کی پڑھنا اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد ابو ہریرہ قرات تو پہلے میں الفاظ پڑھنا دعا پڑھنا پتہ لگیا بدن جدو نماز نیتی ہے نیتن تو بعد نہ صبح نہ اعوذ باللہ پڑھنا نہ بسم اللہ پڑھنی ہے نہ کوئی الفاظ ایسے کی پڑھنا ہے اللہ دے نبی دعا پڑھ دے یا پڑھ دے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک آپ یہ دعا پڑھ دے اور بھی دعا نبی پاک تو ثابت نے حضرات جیڑا بندہ یہ دعا یاد کر لے اللہم باعد بینی و بین خطایا کدی پیاری دعائے اللہ میرے تے میرے گناہاں دے اندر اینی دوری پا دے جنی مشرق تے مغرب دی دوری پا دیتی او ایمان نال دس سینے تے ہاتھ بننے ہوور تے بندے نو اس دعا دا ترجمہ بھی آندا ہوئے اے نماز نیت دائیے تے اندے سر تو لے کے تے پیرا تک اندے جسم دے روم تے ہی کھڑے ہو جاندے نے انہوں پتا ہوئے میں رب کو لو مانگنا کی پہ آواں میں اپنے اللہ دے سامنے کھلو کے التجاوہ کی کر رہا انہیں کھلوتا ہے اے دعا پڑھ دائے یا سبحانک اللہ پڑھ دائے تے آقا اعوذ باللہ من الشیطان الرجیم یا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ہاتھ سینے تے بننے نے بندے دیاں نظر سجدے دی جگہ تے لگیاں ہویاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نا نماز دی حالت اندر قیام دی حالت اندر کی پڑھ دے الحمدللہ رب العالمین صحابی پرواندے نے اللہ دے پاک پیغمبر دی قرات دا طریقہ ہویا کردا آپ نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اس شخص دی نماز نہیں جیڑا نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھدا نبی پاک دا فرمان لوگو اللہ دے پیغمبر نے فرمایا اس بندے دی نماز نہیں جیڑا نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھدا جیڑی نماز او نماز سورہ فاتحہ نالی ہوئے گی نماز تے سورہ فاتحہ ضروری ہے نماز فجر دی ہوئے زور اثر مغرب شادی ہوئے نماز جنازہ ہوئے نماز فرض ہوئے نماز نفل ہوئے حضرات عید دی نماز ہوئے جیڑی نماز وہ نماز اندر سورہ فاتحہ پڑھنا فرض تے ضروری ہے نبی پاک نے فرمایا اگر نماز اندر سورہ فاتحہ نہ پڑھی جائے وہ نماز ہو سکتی وہ نماز کلا پڑھے تاوی سورہ فاتحہ
پڑھے گا وہ نماز امام دے پیچھے پڑھے تاں بھی سورہ فاتحہ پڑھے گا، امام دے پیچھے پڑھے تے تد بھی سورہ فاتحہ پڑھنی پے گی۔ ہائے اللہ میری توبہ، اللہ میری توبہ، آج کوئی بھولیا ہویا میرا بھائی یہ سمجھے یا کہہ دے وے نہیں جی نماز اندر امام دے پیچھے سورہ فاتحہ پڑھیے تے منہ وچ اگ پہ جاندی ہے۔ اللہ میری توبہ، استغفر اللہ۔ اور لوگوں میرے پاک پیغمبر نے نماز پڑھائی ہے، اللہ دے نبی سورہ فاتحہ پڑھ رہے نے، صحابہ پیچھے سورہ فاتحہ پڑھ دے، اور کدی سوچیا تے کر اپنی زبان کھولن لگیا، پہلے سوچ دے لیا کر میرا حملہ کسے مولوی تے نہیں ہو رہا، میرا حملہ کسے دنیا تے انسان تے نہیں ہو رہا، میں کس شخصیت تے حملہ کر رہا، میرا وار کس شخصیت تے ہو رہا ہے، اللہ دے پاک پیغمبر دی حدیث تے وار ہو رہا ہے، اور نبی دے صحابہ ابو بکر عمر عثمان سارے صحابہ میرے پیغمبر دے پیچھے نماز وچ سورہ فاتحہ پڑھ دے سر۔ آئے اللہ میری توبہ اے تے سوچ لینا، نعوذ باللہ معاذ اللہ، ابو بکر مسجد نبوی دے اندر میرے آقا جماعت کروان دے پیچھے سورہ فاتحہ پڑھ دے، اور جے تیری مننا تے پھر میرے صدیق دے منہ وچ نعوذ باللہ اگ پہ رہی ہے، اور انہاں دے منہ وچ کیوں جیڑا بدبخت بندہ میرے پیغمبر دی حدیث دا منکر ہے، میرے پیغمبر دی حدیث دی مخالفت کر جائے، اس بے ایمان دے منہ وچ اگ پہ جائے نا، جنہ نبی دی حدیث نو منے آئے، جنہ پیغمبر دی نماز دا طریقہ اپنایا ہے، انہاں دے منہ وچ کیوں اگ پہ جائے؟ میرے آقا نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اس بندے دی نماز نہیں جیڑا نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھدا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے او لوگو نماز دے اندر جیڑا سورہ فاتحہ نہیں پڑھدا، ام الکتاب ام القرآن نہیں پڑھدا، بھائی عبدی خاج اندی نماز مکمل نہیں، اور جیڑا نماز وچ سورہ فاتحہ نہیں پڑھدا، حضرت ابو ہریرہ فرماندے نے اس بندے دی نماز ناقص ہے۔ آقا نے 3 مرتبہ فرمایا ان دی نماز ناقص ہے، ان دی نماز ناقص ہے۔ پوچھن والا حضرت ابو ہریرہ نو پوچھدا ہے ابو ہریرہ پیارے اگر سی امام تے پیچھے ہوئیے تے پھر حضرت ابو ہریرہ فرماندے نے پھر بھی آہستہ فاتحہ پڑھنی ہوئے گی، اگر امام دے پیچھے بھی ہو تے پھر آہستہ آواز نال سورہ فاتحہ پھر بھی پڑھنی ہے۔ آپ فرماندے نے اگر نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھی تے ان دی نماز ناقص ہے، ان دی نماز ناقص ہے۔ تشبیہ کس طرح دیتی ہے؟ فرمایا جس طرح کوئی اونٹنی ہوئے، کوئی گاہ مجھ ہوئے، ان دے پیٹ اندر حمل آ جائے، وقت پورا نہیں ہویا، اجے ٹائم پورا نہیں ہویا تے ٹائم تو پہلے اونٹنی اپنا بچہ سٹ دین دیئے، ٹائم تو پہلے اپنا حمل گرا دین دیئے، انہوں خراج کیا جاندہ ہے، انہیں ناقص بچہ پیدا ہویا ہے، اور کوئی عقل مند بندہ اس ناقص بچے نو اپنے قریب نہیں رکھے گا، ہم دیو نا اے مردہ اے ناقص ہے، انہوں سٹ دیو اللہ چک کے لے جا، جنی ناقص بچہ سٹ دے وے ان دا تینوں کوئی فائدہ نہیں ہو، بیکار ہے۔ اسی طرح فرمایا اس بندے دی نماز ناقص ہے، نامکمل ہے، جس نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھی جاندی، وہ
ہن جیڑی نماز ناقص نماز سورہ فاتحہ دی وجہ نال ہو جائے، نامکمل سورہ فاتحہ دی وجہ نال ہو جائے، اور کملیا وضو بھی کرے، وقت دا حرج بھی کرے، وہ تیری نماز ہی مکمل نہ ہوئے تے ایسی نماز دا تینوں کی فائدہ ملے گا؟ میرے پیغمبر والی نماز نہیں ہوئے گی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، اور لوگوں اللہ پاک فرماندے نے میں اپنے تے اپنے بندے دے درمیان نماز نو تقسیم کر دیتا ہے، اپنے تے اپنے بندے دے درمیان کنو تقسیم کیتا ہے؟ نماز نو تقسیم کیتا ہے۔ کنج نماز نو تقسیم کیتا ہے؟ یہ نہیں آکیا سورہ فاتحہ نو تقسیم کیتا ہے، بلکہ فرمایا نماز نو تقسیم کیتا ہے۔ نماز کیویں تقسیم ہوئی ہے؟ اور سورہ فاتحہ نو نماز کے جا رہا ہے، بندہ نماز پڑھن لگدا ہے، اے پڑھدا ہے الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ بندے نے زمین تے نماز اندر اے الفاظ کہنے، اللہ عرش بری تے جواب دیندے نے حمدانی عبدی، بندے نے کیا الرحمن الرحیم، بندے دے نال الفاظ دا رب جواب دے رہنے اسنا علیہ عبدی، بندہ کہندا ہے مالک یوم الدین۔ اینا تین آیات دے اندر اللہ دیا حمداں تعریفاں کری جاندا ہے، بندہ سینے تے ہاتھ بن گئے، بندے نے کیا ہے مالک یوم الدین۔ اللہ فرماندے نے مجدنی عبدی، تو رب دی تعریف کری جانا ہے، اللہ کو تیری تعریف اندر جواب دے جاندا ہے مالک یوم الدین۔ رب آندے نے مجدنی عبدی، پھر آندا ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین، کہ وعدہ کی کیتا تو اللہ عبادت بھی تیری کرانگا۔ اے جڑی آیت ہے نا، اے ادھی ادھی تقسیم ہو گئی ہے، پہلی آیت نا ایسا رب واسطے، اے ایت ادھی رب واسطے ادھی بندے واسطے، آندہ ایاک نعبد، اللہ میں عبادت تیری کرانگا، و ایاک نستعین، کہ اللہ ضرورت آئے گی تے مدد بھی تیرے کولو ہی منگاں گا۔ اور ایسے وجہ کملیا تو پڑھی نہیں، اور اللہ ذوالجلال دی قسم ہے جیڑا بندہ نماز اندر سورہ فاتحہ پڑھ دے سینے تے ہاتھ بن کے رب نال وعدہ کر دے ایاک نعبد و ایاک نستعین، ان دے دلوں الفاظ نکل دینے، اے ہو نہیں سکتا نماز اندر اے بھی پڑھے تے نماز تو بعد کسے پیر دے قدمات بھی ڈگ جاوے، نماز اندر اے بھی پڑھدا ہے ایاک نعبد و ایاک نستعین، تے نماز تو بعد کسے قبر سے چک جاوے، جیڑا اے پڑھدا ہے او تینوں قبراں دا مجاور کدے نظر آ سکدا؟ اوئے قبراں دا مجاور دسے گا
جیڑا نماز اندر سورہ فاتحہ پڑھن دا منکر ہوئے گا سورہ فاتحہ پڑھن والا قبراں دا مجاور ہو سکدا نہیں ہو سکدا ہن اگے کی آندا ہے اہدنا الصراط المستقیم کتنا پیارا انداز سورہ فاتحہ اندر اپنے رب دیاں تعریفاں کردا ہے اپنے رب دی بڑائی بیان کردا ہے کر کے نا تے پھر آندا یا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ نے فرمایا نماز میں اپنے بندے اندر تے اپنے اندر ادھی ادھی تقسیم کر دیتی ہے پہلیاں آیتاں رب واسطے بندہ اللہ دیاں تعریفاں کردا ہے اور انہاں آخری آیتاں اندر اپنے رب کولو اپنی ہدایت دی دعا پہ کردا ہے کئی کمرے نماز تو فوراً بعد ہی ہاتھ چوک کے دعا منگن لگ پیندے نے آدھے نے بھابی نہیں مانگدے دعا سے منکر نے اور کمرے آجے تینوں نماز دا ترجمہ آندا ہوئے تے تینوں پتہ لگے نماز دے ساری دعا ہے ساری نماز اندر ہی بندہ دعا اپنے واسطے کردا ہے ہن آندا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین ہدایت دی دعا کردا ہے تے نال آندا ہے اللہ ہدایت بھی ہونا اس رستے تے مینوں چلاویں جس رستے تے تیرے نیکوکار لوگ چل دے رہنے مینوں گمراہی والے رستے تے نہ چلاویں نبی پاک علیہ السلام نے فرمایا جے آپ دی نماز دا طریقہ پائیو اے وے اللہ دے نبی ہر نماز وچ سورہ فاتحہ پڑھ دے فاتحہ تو بغیر پائیو کوئی بھی بندے دی نماز ہو سکدی ہن آندے نے مر گیا مردود نہ فاتحہ آندے میرا بھائی سانو بابیاں دا مردہ مر گیا ہے نہ فاتحہ نہ درود ہے تے اللہ دی قسم جنازے تساں وہابیاں دے پیچھے بھی پڑے نے جنازے میرے انہاں بھائیاں دے پیچھے بھی پڑے نے ہاں ہاں ایسا آواز نال جنازہ پڑھنا جائز ہے بلند آواز نال بھی جنازہ پڑھنا جائز ہے پر اے مولوی تے پہلے ہی کہہ دیندا ہے سنا پڑھیا جے فاتحہ دی لوڑ کوئی نہیں وہابیاں دا خطیب مولوی اچھی آواز نال سورہ فاتحہ جنازے اندر پڑھدا ہے کیوں بھی پڑھ دے نے نا جنازے اندر فاتحہ وہابیاں دے خطیب دی زبانوں سن لیندے ہو ہن آپے ہی فیصلہ کر لیا جیڑا آمدہ مر گیا مردود نہ فاتحہ نہ درود انہاں دے کل کر کے مولوی دے پیٹ وچ کھیر پانا ہے حلوے بھی پانا ہے تے تیرے مردے نو مردود بھی کہہ رہا ہے کیوں یہ فاتحہ نہیں پڑھے انہیں فاتحہ پڑھ کے جنازہ نہیں پڑھیا تے مردود ہی پھر ہو گیا بقول دے وہابی تے زندہ بھی جنازہ پڑھدا ہے الحمدللہ سورہ فاتحہ پڑھ کے جنازہ پڑھدا ہے او جنازہ وہابی تیرا پڑھاوے او مولوی تو بھی مرے تیرا بھی جنازہ پڑھا گے تے سورہ فاتحہ پڑھ کے پڑھا گے کیوں میرے پیغمبر نے فرمایا لوگوں نماز نہیں جس نماز اندر سورہ فاتحہ نہیں میرے پاک پیغمبر قیام دے اندر سورہ فاتحہ پڑھ دے فاتحہ تو بعد اللہ دے نبی دا طریقہ صحابی بیان کر دینے آپ ایک ساتھ اندر سورہ فاتحہ ختم نہیں سن کر دے جویں اج لوگ پڑھ دینے بسم اللہ شروع کر لئیے آمین تے جا کے سالہ لے آئے میرے نبی دا طریقہ کی سی آپ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین
آپ ٹھہر جاندے پھر پڑھدے الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ ہر آیت دے اتے اللہ دے نبی وقف کر دے آپ ٹھہر جاندے حضرات بندہ کلا نماز پڑھدا ہے یہ امام امامت کروا رہا ہے تے پھر بھی مقتدی دا خیال رکھے سورہ فاتحہ تو بعد لمبی قرات نہ کرے کہ ان دے پیچھے نماز پڑھنے والا اکتا جائے اور بندہ کلا نماز پہ پڑھدا ہے کلا نماز پڑھدا ہے سورہ فاتحہ تو بعد جتنی دیر کردا ہے لمبی قرآن دی تلاوت کر لے لیکن یہ یاد رکھنا تلاوت کرنی ہے تے اچھے طریقے نال قرآن پڑھ کے ترتیب دے نال قرآن نال مذاق نہیں کرنا سورہ فاتحہ تو بعد کوئی آیتہ پڑھ لی یا قرآن دی تلاوت کر لی میرے پاک پیغمبر ان رکوع جان لگے صحابی فرماندے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر رکوع جان لگیا آپ فرماندے اللہ اکبر اپنے دونوں ہتھانوں پھر اپنے کندھیاں دے برابر اللہ دے نبی اٹھا لیندے جنہوں دی رفع یدین کہنے اللہ دے نبی رفع یدین کر کے نماز زندگی بھر پڑھی ہے حدیث دیاں کتاباں بخاری مسلم جتنی حدیث دیاں کتاباں نے انہاں دے ترجمے نکلے آئے نے انہاں نو پڑھتا جا نماز دا باب پڑھتا جا اللہ دی قسم ہے تیری آنکھاں دے سامنے میرے محمد دی نماز دا نقشہ آ جائے گا کسے مولوی تے تینوں اعتماد نہیں نہ کر اللہ دے نبی دی حدیث تے اعتماد کر لے یقین کر لے میرے پاک پیغمبر دے صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر رکوع جان لگیا اللہ اکبر کہندے زبان تو اللہ اکبر کہندے اپنے ہاتھ اپنے کندھے تے برابر یا اپنے کنا دے برابر اطمینان دے نال کھڑا کر دے قبلے رخ تھیلی آسمان وال انگلیاں اور رب یدین کرنے والے او بھائیو میرے نبی دی سنت دا مذاق نہ اڑایا کر انج ہاتھ نہ سٹے کر یا ایتھے ہاتھ چکے نے یا انج ہاتھ پہ چک جائے میرے نبی دا طریقہ رفع یدین دا نہیں اطمینان نال ٹھہر کے سکون دے نال اپنے ہتھاں نو اللہ اکبر کہہ کے اپنے کندھیاں دے برابر کر لے یا کنا دے برابر کر کے اللہ اکبر کہہ کے تے رکوع دے اندر چلا جاؤ اے رفع یدین کرنا رکوع تے جاندیاں رکوع تو اٹھ دیا میرے پیغمبر دی نماز دا یہ طریقہ ہے میرے نبی دی سنت والا طریقہ ہے اللہ پاک نے کی فرمایا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ او لوگو جیڑا میرا نبی تانوں دے قبول کر لو جندے تو میرا نبی منع کر دے روک دے تو رک جاؤ پتہ لگیا میرے نبی دی ساری زندگی دیا نماز آپ نے رفع یدین کر کے نماز پڑھی ہے نبی دیا امتیا اگر چاہنا ہے میری نماز نبی جیسی بڑھ جائے پھر نماز اندر رفع یدین کریا کر جیڑے میرے بھائی روک دینے من دے ہیں کہ اللہ دے نبی رفع یدین کر دے رہے آمدے نے بات نبی پاک نے رفع یدین تو منع کر دیتا یا روک دیتا آپ نے رفع یدین کرنا چھڑ دیتا ہے حضرات میرے پاک پیغمبر تو کوئی صحیح روایت کوئی صحیح حدیث ثابت نہیں کر سکتا نبی پاک نے منع کیتا ہوئے یا اللہ دے نبی نے رفع یدین نو چھڑیا ہوئے جی میں سورہ فاتحہ دا مذاق اڑایا جاندا ہے
اللہ میری توبہ اس طریقے دے نال اللہ دے نبی دی اس سنت دا بھی مذاق اڑایا جاندا ہے. آندے نے نبی پاک نے رفع یدین کرن دا صحابہ نو اس واسطے حکم دیتا سی کہ صحابہ اپنی کچھا تلے بت رکھ کے آندے سر. اور جہلو کدی سوچیا کر مولوی دی گل سن کے ایویں عمل تے نہ کر لیا کر, پوچھن دی جرت بھی کر لیا کرنا. اوے حدیث دا اسلام دی تاریخ دا مطالعہ تے کریا کر. پہلی بات یہ کہ بعد جماعت فرض مدینے وچ نماز ہوئی ہے, مکے اندر تے بعد جماعت. اور پھر دوجی گل یہ اوے کوئی ساڈے جے مسلمان صحابہ تے نہیں سننا, انہاں کلمہ پڑھیا ہے تے بتاں نو توڑ کے کلمہ پڑھیا ہے. انہاں کلمہ پڑھیا تے بتاں تو نفرت کر کے کلمہ پڑھیا ہے. اوے اس کلمے دا کی فائدہ جے زبانوں کلمہ پڑھ لیا تے کچھا وچ بوتی رکھنے نے تے انہاں دے کلمے دا کی فائدہ. ایمان نال دسو نا جیڑا کچھ وچ بوت رکھدا ہے او میرے محمد دے اشارے تے کدے گردن نہیں کٹوا سکدا. انہاں صحابہ دے ایمان تے شک کر دیو. آندے نے جی کچھا وچ بوت گران واسطے اللہ دے نبی فرمایا صرف یدین کر لو. جدو بت گر گئے ادو منع کر دیتا ہے. میرے وال تک لے مکی مسجد اندر آنے والا کتنا بڑا بت اپنی کچھ تھلے رکھ لیندے ہون گے, لکڑی دا بوتے یا پتھر دا بوتے, اتنا بڑا بت بنایا ہے. انہوں اگر کوئی بندہ اپنی کچھ تھلے رکھ کے نماز نیٹن لگیا تے ہار مسلک دا کہندا ہے نا, ایک دفعہ اللہ اکبر کہہ کے ہاتھ چک کے نماز نیتنی ہے. پہلی رفع یدین دا تے کوئی بھی منکر نہیں, یہ بت گرا نہیں مقصد نے بقول تیرے. پہلی دفعہ اللہ اکبر کیا ہے بت گرانا مقصد ہے. اللہ اکبر کیا تے بت گر گیا اور رکوع جان لگیا. پھر نبی دا حکم دین دا مقصد ہی کوئی نہیں. بت میں اپنی کچھ تلے رکھنا میں 1000 مرتبہ رفع یدین کردا جاواں. اللہ دی قسم میری کچھ تھلو ڈگ سکدا اے نہیں ڈگ سکدا. او کیوں بہانے بناندے ہو؟ اماماں دے مولویاں دے پیچھے لگ کے میرے پیغمبر دی نماز دا کوئی مذاق اٹھا جائے, پیغمبر دی حدیث دا مذاق اٹھا جائے. حضرات سچا تے سچا دین وے میرے پیغمبر دی نماز دا نقشہ بیان کر رہا. میرے پاک پیغمبر نے رفع یدین کر کے نماز پڑھی ہے, رکوع جان لگیا رفع یدین کیتا ہے. ہن بعد کہندے نے جی اللہ دے نبی نے منع کر دیتا. آپ نے فرمایا انج اپنے ہاتھ نہ ہلاو جویں کوئی شریف گھوڑا اپنی دم ہلاندا ہے. او میرے بھائی میرے وال توجہ کر لینا نا. او کدی دل کی اے حدیث مسلم اندر ہے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک خاصہ نبوت ہے. اللہ دے نبی نو مہر نبوت تو پیچھے بھی نظر آندا ہے جویں اکھاں تو نبی پاک نو نظر آندا. میرے پیغمبر دی کنڈ پاک دے پیچھے جیڑی مہر نبوت آقا نو اتھوں بھی نظر آندا ہے. آپ فرماتے نے میرے صحابہ طریقہ کی سی. صحابی فرماتے نے اسی نماز پڑھ دے جدو سلام پھیر دے سانا اسی سلام پھیر دیا السلام علیکم ورحمت اللہ, نالے چہرہ پھیر دے تے نالے سجے پاسے اپنا سجا ہاتھ بھی بلند کر دے, کھبے پاسے
واسطے سلام پھیر دے تے آندے السلام علیکم ورحمت اللہ تے اپنا بازو ہاتھ کھبے پاسے بھی لے جاندے آ چیز نبی پاک نے دیکھی ہے تے آپ نے فرمایا نماز اندر تسی انج اپنے ہاتھ پھیر دے ہو بلند کر دے ہو جویں کوئی شریف گھوڑا اپنی دم ہلاندا ہے اے اتحیات دے نال اس حدیث دا تعلق ہے اور مولویہ توڑ مروڑ کے اس حدیث نو ربج دہن کے سیٹ کر دیتا ہے اللہ انہاں نو ہدایت نصیب فرما دے تے اے بھی کدی آپ ہی سوچ لیا کر باہر کوئی گھوڑا کھلوتا ہوئے گا نہیں تے رانے دا کھچر باہر کھلوتا ہوئے گا گھوڑے نو ویکھیا جے کدی گھوڑا کھلوتا انج انج دمب نہیں ہلاندا کدی گھوڑا کھلوتا اپنی پوچھلوں انج انج نہیں ہلائے گا جنی دیر کھلوتا رہے گا تیریاں اکھاں تھک جان گیا پر گھوڑے نو انج انج کر دیا دم ہلاندا ہی ویکھے گا کنج کر دیا انج انج ہی گھوڑا دم ہلاندا ہوئے گا اور لوگوں رفع یدین انج انج ہاتھ کر کے نہیں ہوندا رفع یدین تے اے طریقہ ہے آسمان والوں گلیاں اٹھا کے قبلے وال اپنی ہتھیلی کر کے رفع یدین ہو جاندی ہے اس واسطے نبی دی حدیث نو اینا چیزاں وال نہ کر نبی دی سنت تو لوگاں نو روکن واسطے کیڑے کیڑے حربے استعمال کرتے ہیں لوگ اللہ اکبر رفع یدین کر کے میرے آقا رکوع اندر چلے جاندے میرے نبی دا نماز دا طریقہ میرے پاک پیغمبر اپنے ہتھاں دے نال اپنے دونوں گوڈیاں نو مضبوطی نال پکڑ لیندے انج انگلاں پھیلا کے اپنے گوڈیاں تے اللہ دے نبی اپنے دونوں ہاتھ رکھ دے مضبوطی نال پکڑ لیندے تے اینا دونوں بازواں تے آقا وزن پا لیندے بازو ٹلے نہ رکھ دے اینا بازواں نو کس کے وزن پا کے آقا رکوع اندر چلے جاندے رکوع دا طریقہ کی ہے میرے پاک پیغمبر رکوع اندر جاندے نہ اپنے سر نو بالکل تھلے سٹ دیندے نہ اپنے سر نو اگوں تاں چک دیندے نہ پشت بالکل برابر سر تے پشت جڑی ہے ایک کمر اس طریقے نال برابر اللہ دے نبی دی رکوع دی حالت دے اندر اور اس طریقے نال رکوع وچ چلا گیا ہے تے پردہ کیے سبحان ربی العظیم میرے پاک پیغمبر رکوع اندر جا کے کم از کم بندیا نماز اندر 3 مرتبہ کٹ تو کٹ 3 مرتبہ تے پڑھنا چاہیے سبحان ربی العظیم رکوع وچ گیا ہے بڑے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اے دعا پڑھے یا سبوح القدوس رب الملائکت والروح اور بھی دعاواں نے اطمینان نہ رکوع کر کے میرے آقا دعاواں پڑھ دے پھر رکوع تو آقا کھڑے ہو جاندے قوم دی طرف کہندے سمع اللہ لمن حمدہ میرے آقا جدوں نماز اندر رکوع تو اٹھ دے حضرت عبداللہ بن عمر فرماندے نے آقا اپنے دوواں ہتھاں نو پھر اس طریقے نال اٹھا لیندے رفع یدین کر دے اپنے کندھیاں دے اپنے گناں دے برابر رکوع تو بعد بھی آقا اپنے ہتھاں نو اٹھاندے رکوع تو بعد قوم دی شکل حالت تے میرے آقا اطمینان نال کھڑے ہو جاندے سمع اللہ لمن
حامدا کنی دیر کھلونا ہے آقا فرماندے نے جسم دا ہر جوڑ جیڑا ہے اپنی اپنی جگہ تے چلا جائے صحابہ فرماندے نے اللہ دے نبی دا جتنا لمبا سجدہ ہوندا آپ قوم اندر بھی رکوع تو بعد بھی اونی دیر ہی کھڑے ہوندے جنی دیر آپ سجدے دے اندر رکوع وچ جاندے ہن ساڈی نماز دا حل کی ہے رکوع تو بندہ اٹھے آئے اجے صحیح طرح کھڑا بھی نہیں ہویا سیدھا بھی نہیں ہویا اٹھ دیا اس سجدے وچ ڈگ پیندا ہے میرے نبی دی نماز دا طریقہ نہیں جے اطمینان نال کھڑا ہو جائے تے کی کہے ربنا لکل حمد یا ربنا ولکل حمد یا اللہم ربنا لکل حمد یا اللہم ربنا ولکل حمد وہ اتنے الفاظ بھی بار بار پڑھی جائے کہ پھر بھی ٹھیک ہے کہ جے اگے الفاظ پڑھدا ہے حمدن کثیرا طیبا مبارکن فی تے کمال درجہ ہے میرے آقا نماز پڑھا رہے ہیں اے رکوع تو آقا اٹھے نا ایک صحابی اونچی آواز نال پڑھدا ہے ربنا لکل حمد حمدن کثیرا طیبا مبارکن فی آقا نماز تو فارغ ہوئے سلام پھیریا آقا فرماتے نے میرے صحابہ او کس بندے نے کلمے کہنے اے کلمے کس بندے دی زبانوں نکلے نے صحابہ ڈردے پہنے پتہ نہیں کی ہو گیا ہے ایک صحابی کہہ لگیا اللہ دے نبی یہ کلمے میری زبان وچوں نکلے نے محبوب کلمے میں کہنے میرے آقا فرماندے نے او خوش ہو جا جدو تیری زبان وچوں ایک کلمے نکلے نے نا تے میں اللہ پاک نے مینوں 30 فرشتے وکھائے نے یہ 30 فرشتے آسمان تو آئے نے ہر فرشتہ آندا انہاں کلمیاں دا ثواب میں لکھ دیوا سبحان اللہ کتنے پیارے کلمے کتنے پیارے جملے جیڑا بندہ نہیں پڑھتا محروم رہ جاندہ ہے اور میرے آقا رکوع تو بعد اطمینان نال کھڑے ہو جاندے نمازیا رکوع تو بعد اطمینان نال قومے وچ کھڑے ہو کے اے دعاواں پڑھیا کر دعا پڑھیا کر ہن اللہ دے نبی کہندے اللہ اکبر سجدے جان لگیا آقا رفع یدین کر دے سجدے جان لگیا ہاتھ نہیں سر چوک دے اللہ اکبر کہہ کے میرے آقا سجدے اندر چلے جان دے نبی دے سجدے جان دا طریقہ کیے حضرات توجہ فرما میرے وال تک لے میرے آقا پہلے سجدے جان لگیا اپنے ہاتھ اللہ دی زمین اتے رکھ دے پہلے ہاتھ رکھ دے تے پھر اپنے گوٹے رکھ دے یہ طریقہ میرے نبی دے سجدے جان دا آپ نے منع فرمایا ہے لوگوں اس طرح سجدہ نہ کرو اوے سجدے نہ ڈگو جویں اونٹ ڈگ پیندا ہے اونٹ ڈگ دے تے گوڈے سٹدا ہے فرمایا اس طرح سجدہ نہ کرو جویں اونٹ پیندا ہے پتہ لگیا سجدے جا لگیا پہلے اپنے ہاتھ زمین تے لگانے نے پھر اپنے گوڈے لگانے نے سجدے اندر میرا بندہ نبی تھا میرے آقا نے سجدہ کیتا ہے نبی دے سجدے دا طریقہ کیے آقا فرماتے نے لوگوں بندہ سجدہ 7 اعضاء تے کر دے 7 اعضاء تے بندہ رب کے سجدہ کردا ہے اور سجدے پہ جایا کر سجدے پیندا
ہے تے میرے آقا نے فرمایا سجدے دی حالت وچ بندہ رب دے بہت قریب ہو جاندا ہے سجدے دی حالت اندر بندہ اپنے رب دے بڑا ہی قریب ہو جاندا ہے جدو بندہ سجدے پیندا ہے تے شیطان پرا ہو کے رونا شروع کر دیندا ہے ویندا ہے آدم دے پتر نو سجدہ کردا اے تے سجدہ کر کے رب دا قرب حاصل کر رہا ہے تے میں سجدے تو انکار کر کے لعنت دا توق پہن گیا وا بندہ سجدہ کردا ہے تے شیطان روندا ہے سجدہ کردا ہے بندہ اللہ دے قریب ہو جاندا ہے ان سات اعضاء تے بندہ سجدہ کردا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے دونوں ہاتھ زمین تے رکھ دیندا ہے انگلیاں جیڑیاں نے ایک قبلے رخ نے ہتھیلی انگلیاں زمین تے لگ گئیاں نے بالکل سیدھیاں انگلاں ہاتھ سیدھا زمین تے لگایا اپنے کندھیاں دے برابر دوویں ہاتھ رکھ لوے سجدے دی حالت اندر اپنے کنا دے برابر دوویں ہاتھ رکھ گئے اپنے دوواں ہاتھاں دے درمیان اندر سجدہ کر لوے ہاتھ زمین تے لگ گئے نے آپ کونیاں اپنے پہلو تے نال نہیں لگانیاں دوویں کونیاں اپنے پہلو نال نہیں لگانیاں اپنی ران نال نہیں لگانیاں یہ کونیاں باہر بھی زیادہ نہیں پھیلانیاں کونیاں جسم تے نال بھی نہیں لگانیاں تے کونیاں زمین تے نال بھی نہیں لگانیاں یہ سجدہ مرد دا بھی اسے طریقے نماز اندر سجدہ عورت دا طریقہ بھی ہوئے اج کئی کملے کہندے نے جی عورت نو اچھا سجدہ نہیں کرنا چاہیے عورت نو زمین نال پیٹ لا کے سجدہ کرنا چاہیے کملے کہندے نے عورت نو اپنے بازو زمین تے بچھا کے سجدہ کرنا چاہیے نا حضرات فرق مولویاں کیتا ہے میرے پیغمبر دی نماز اندر فرق نہیں جے بلکہ اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ اپنیاں کونیاں نے فرمایا بچ جاؤ سجدے دے اندر اپنے بازو زمین تے انج نہ بچھاؤ جویں کتا اپنے پیر بچھا دیندا ہے جویں کتا بازو بچھاندا ہے ایویں اپنے بازو نہ بچھا کتے نو بیٹھے ہی ویکھ کے عبرت کر لیا کر کتا اپنے پیر انج کر کے اپنے پیر رکھدا ہے اپنے بازو زمین نال چمٹا کے رکھدا ہے میرے آقا نے کنج ڈرایا اپنی امت دے بندیاں نو اپنی امت دیاں بندیاں نو اللہ دے نبی نے کنج ڈرایا سمجھایا ہے کہ کتے دی طرح اپنے بازوؤں نو سجدے دی حالت اندر زمین تے انج کر کے نہیں رکھنا بلکہ اللہ اکبر کہہ کے اپنے ہاتھ زمین تے لا کے کونیاں نو چک کے رکھنا ہے اینا کونیاں چک کے اللہ دے پاک پیغمبر سجدے دے اندر اپنے پیٹ نو اینا اٹھان دے صحابہ فرماندے نے نبی پاک دی بغلاں دے وچوں آپ دی سفیدی بھی نظر آ جاندی آپ دے سجدے دے تھلو اگر بکری دا بچہ بھی گزرنا چاہندا تے گزر سکدا سی اتنا پیارا سجدہ نماز دی حالت اندر میرے پاک پیغمبر دا دو ہاتھ زمین تے لگ گئے دو پیر زمین تے لگ گئے کنے اعضاء ہو گئے 4 اعضاء ہو گئے 2 گوڈے زمین تے لگ گئے 6 اعضاء ہو گئے 7واں اعضاء پیشانی نک تے پیشانی نو اللہ دے نبی ایک ہی گردان ہے اے پیشانی تے نک بھی زمین تے لگانا ہے جیڑا بندہ سجدہ کر دے سجدے دی حالت وچ اپنے نک زمین تے نہیں لاندا میرے آقا فرماتے نے اللہ اوندا سجدہ قبول نہیں کردا اوندا او سجدہ نماز نہیں جس نماز اندر سجدے دی حالت وچ نک زمین تے نہیں لگدا او یاد ہے نا او ایتھے تیرا پتہ لگنا زمانے اندر نک چک دے پھردا رہے مالک در نک سٹ دے میں اللہ
لوگاں واسطے اچا بنائے پر اپنے واسطے نیویا کر دکھایا ہے۔ بندہ اپنی پیشانی رکھ دے، نک اپنے رب دی زمین تے رکھ ہے۔ تے میرے آقا نے طریقہ دسیا نبی دا طریقہ سجدے دا، جدو سجدے جانے میرے آقا نے فرمایا ہے اپنے پیراں دیاں انگلاں قبلے رخ موڑ لینیاں نے۔ پیراں دیاں انگلاں کدھر نو؟ او پچھلے وال پیراں دیاں انگلاں نہیں کرنیاں، اپنے پیراں دیاں انگلاں دا رخ جیڑا ہے او قبلے وال موڑ کے پیر کھڑے کر کے اپنے پیراں دیاں اڈیاں اپنے پیر نال جوڑ لینی ہے، نہیں دوجے دے پیراں وال نہیں، اپنے دوواں پیراں نو پچھوں جوڑ لینا ہے۔ اڈیاں جوڑ لیاں قبلے وال بدے دیاں سجدے دی حالت اندر پیراں دیاں انگلاں دا رخ قبلے وال ہو گیا ہے، اطمینان نال سجدے پہ آئے۔ میرا رب دو کڈا ہی راضی ہوندا ہوئے گا، اور قرب حاصل کر سجدے پہ پہ کے لمبے سجدے کریا کر۔ ہن پڑھنا کی ہے سبحان رب الاعلی، سبحان رب الاعلی پڑھدا جاندا ہے سبحانک اللہم و بحمدک، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، اللہم اغفر لی، اللہ میں نو بخش دے، اللہ میں نو بخش دے۔ اے پڑھدا جاندے ہن سجدے وچوں اٹھے آئے، اے دعاواں پڑھ کے تسبیح پڑھ کے اٹھے، میرے نبی بھی سجدے وچوں اٹھے نے۔ اللہ اکبر، اللہ اکبر کہہ کے اللہ دے پاک پیغمبر جلسہ استراحت دے اندر بیٹھ گئے۔ اے بیٹھن دا طریقہ بھی میرا تیرا اپنی مرضی نال نہیں، میرے پیغمبر دی نماز دا طریقہ ہے۔ اللہ دے نبی پہلا سجدہ کر گئے، جلسہ استراحت اندر آقا بیٹھ گئے۔ آپ دے بیٹھن دا طریقہ کی ہے، کھبا پیر بچھایا ہے، کھبے پیر دے اتے اللہ دے نبی بیٹھ گئے، سجا پیر جڑا ہے نو کھڑیا کیتا ہے، سجے پیر دیاں انگلاں قبلے وال موڑ لیا، پیچھے نو نہیں موڑنیا۔ نمازی پڑھتے نے نماز سمجھا سمجھا سی بھی بڈھے ہو گیا، پر تیرے کھاتے وچ کوئی گل نہیں پائی۔ میرے آقا دی نماز دا طریقہ کی ہے، سجدے تو بعد جلسہ استراحت دے اندر بیٹھنا ہے، پیراں دیاں انگلاں ایک قبلے وال مروڑنیاں نے، پیر سجا کھڑا کر کے کھبے پیر تے بیٹھ جانا ہے، اطمینان نال بیٹھنا ہے۔ اور جنہ لمبا سجدہ کیتا ہی سجدے تو بعد دو سجدے آپ دے درمیان جلسہ استراحت اندر سجدے جتنا وقت بیٹھے آکار میرے آقا بھی بیٹھے آکار دے، جسم دا ہر جوڑ اپنی جگہ سے چل جاندہ۔ اور صحابہ دے فرماتے نے اسی کدی کدی سوچن لگ پیندے، اللہ دے نبی رکوع تو بعد اتنی دیر کھلون دے، سجدے تو بعد اتنی دیر بیٹھ دے، اسی سمجھ دے کہ جویں نبی پاک بھولی گئے نے، تجھا سجدہ کرنا بھول گئے نے، یا رکوع تو بعد سجدے جا رہے نبی بھول گئے نے۔ تے اور ساڈا حال کی ہے، ایک سجدہ کیتا انج اٹھ جائے اجے اطمینان نال بیندا بھی نہیں، تے دوجے سجدے واسطے زمین تے ڈگ پیندا ہے۔ ایویں سجدہ کرے گا تے میرے نبی دی نماز والا طریقہ نہیں رہے گا۔ ہن پڑھدا کی ہے، آگا سجدے تو بعد بیٹھ گیا ہے تے اندر اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی واربجنی وارفانی۔ حدیث اندر الفاظ بار بار اگے پیچھے، کسی روایت اندر اگے الفاظ کوئی کو پیچھے، اے پڑھدا اطمینان نال تے اے بھی نہیں پڑھدا، پوری دعا بھی نہیں پڑھدا، یہی پڑھدا جائے رب اغفر لی رب اغفر لی،
اے بیٹھا ہے سجدے دعا دے درمیان اندر رب اغفر لی اللہ مینوں بخش دے رب اغفر لی اے پڑھدا جاندا ہے پھر دوجے سجدے واسطے چلا گیا ہے میرے آقا دی نماز دا طریقہ سجدہ دوسرا کر کے ہن اے بندہ دوسرے سجدے وچوں اٹھیا ہے دوسری رکعت واسطے نبی پاک دی نماز دا طریقہ کی ہے آپ دوسرا سجدہ کر کے اللہ اکبر کہہ کے اللہ دے نبی اطمینان نال بیٹھ جاندے کی کر دے اطمینان نال بیٹھ جاندے نبی پاک سجدے وچوں سیدھا دوسری رکعت واسطے کھڑا ہوندے آقا سجدے وچوں ہی دوسری رکعت واسطے سیدھا کھڑے نہیں سر ہو جاندے بلکہ اللہ دے پاک پیغمبر دوسرا سجدہ کر کے جدوں دوسری رکعت واسطے اٹھ دے نے تے آپ سجدے اٹھ دیا کہندے اللہ اکبر کہہ کے تے آپ اطمینان نال بیٹھ جاندے کھبے پیر بچھا کے اس دے اتے بیٹھ دے سجا پیر کھڑا کر کے اللہ دے نبی اطمینان نال بیٹھے رہندے اطمینان نال بیٹھے رہندے انج اطمینان نال بیٹھے صحابہ فرما دے نے اسی سمجھ دے کہ اللہ دے نبی دوسری رکعت واسطے شاید بھول گئے نے انہاں اطمینان دے نال دوسری رکعت واسطے اٹھن واسطے آقا بیٹھ جایا کر دے حضرات طریقہ نبی پاک دی نماز دا وقت بہت ہو گیا ہے میں تے چاہتا تھا ایک خطبے میں طریقہ مکمل ہو جائے بہرحال ضروری چیزاں نے انشاءاللہ آئندہ خطبہ دے اندر اس تو اگے بات نو چڑھاوا گا کہ دوسری رکعت تو بعد کس طریقے آپ کا پھر رکو گئے اتحیات بیٹھن دا انداز اور طریقہ دوسرے اتحیات دا طریقہ اور اس کے اندر کی پڑھیا جاندا ہے اے مسائل آئندہ خطبہ دے اندر اور نماز دے امام دے پیچھے امام دی تقریر دے اندر امام دی پیچھے جیڑی نماز پڑھدا ہے ان دا طریقہ کی ہے یا نماز دے اندر ساڈے کولو جیڑیاں کمیاں غلطیاں ہوندیاں نے انہاں دی نشاندہی کراں گا آئندہ خطبہ اندر اور نماز اندر جیڑا کوئی ضروری کام انسان دی حرکات نے جیڑی حرکت دی رب دے نبی والوں اجازت ہے انہاں حرکات دا ذکر کرا گا آئندہ خطبہ دے اندر اللہ جو سنایا ہے تیرے پیغمبر دی نماز دا نقشہ جو بیان کیتا ہے اللہ انہاں لوگاں تک پیغمبر دی بات نو پہنچایا ہے اللہ سنا میں دیتا ہے انہاں تے دلاں تے اتار تو دے اللہ تیرے پیغمبر دا پیغام انہاں لوگاں تک پہنچا میں دیتا ہے منوانا میرا کم نہیں منانا تیرا کم ہے انہاں تے دلاں تے اتارنا ربا تیرا کم ہے شام جمعے دا وقت ہے انہاں بندیاں دے دلاں تے اپنے پیغمبر دی نماز دا طریقہ اتار دے انہاں نو اللہ منن والا بھی بنا دے تاکہ کل میرے محمد دی سب کھڑا ہو جائے پیغمبر دے سامنے اور دے کوثر دے پانی دا حقدار بن جائے آخر دعوانا الحمدللہ رب العالمین